والله يدعو إلى دار السلام ويهدي من. گل کر رہا سا سیدہ فاطمہ رضی اللہ عنہا نو تیار کر دیتا ہے. محبوب پیغمبر علیہ السلام نے الوداع کرنا چاہیا. اینجد امہات المؤمنین کھڑیاں نے انہاں دے وچ ایک ماں جی ام سلمہ رضی اللہ عنہا کھڑیاں الوداع کرن لگیاں. ساریاں ماواں تے رو تے رہیاں نے اکھاں چوں آنسو تے ہے تے سیدہ ام سلمہ دے زبان چو الفاظ نکل گئے. بیٹی فاطمہ اسی محبت دے انتہا درجے دی کیتی ہے. اسی اپنیاں سگیاں بیٹیاں طرح توانو رکھے ہے. لیکن آج مینوں بھی سیدہ خدیجہ دی یاد آئی. کاش کے آج تیری امی خدیجہ الکبریٰ ہوندی او آپ ہی تینوں تیار کر دے, اپنے لاڈا نال تینوں روانہ کر دے, اپنے محبت پیار نال تیری رخصتی کر دے. اے گل کرن دی دیر سی میرے آقا علیہ السلام سامنے کھڑے میں تے آقا دیاں کناں چ جدوں سیدہ ماں جی خدیجہ دا نام آیا نا, محبوب پیغمبر علیہ السلام دیاں اکھاں چوں آنسو چمک اٹھے نے. میرے پاک پیغمبر علیہ السلام دیاں اکھاں چوں آنسو تے سیدہ فاطمہ دیاں سسکیاں بج گئیاں نے. آقا فرمایا اے ام سلمہ کیڑے ویلے خدیجہ دی یاد تازہ کروا چھڈیا. اوے اڑ کلونی والے پتہ جنا اے ہوئی تے موقع ہوندے نے خوشیاں تے غمیاں دے موقع تے انج دے موقعاں تے بندے نوں پچھلے دکھ یاد آ جاندے نے. اللہ اللہ اے ہوئی موقع ہوندا ہے تے جناب بیٹی نو ماپیاں دی جدائی دا صدمہ, بیٹی نو ماپیاں دی جدائی دا احساس تے جناب احساس محسوس ہوندا ہے. انج شادی ہے نا انج سارا ویڑا بھریا ہے, ادھروں ویر بھی پھردے نے, ماں جمیاں بہناں بھی پھردیاں نے, چاچے مامے تائے بھی سارے پھردے نے, پھپھیاں تے خالائیں پھردیاں نے. لیکن تے ماں جمن والی نظر نہیں آندی, جمن والی امی نظر نہ آئے تے بندے دے صبر والے بندن ٹوٹ جاندے نے. اگر شفقتاں والا باپ نظر نہ آئے ویسے بھی صبر والے بندن ٹوٹ جاندے نے. سیدہ رو رہیاں نے. میرے پیغمبر علیہ السلام نے گود اندر لے آئے انجہا گوش اندر لے کے تے فرمایا بیٹی حوصلہ کر, واقعی تیری امی خدیجہ ہی سی. کون خدیجہ سونےو میں تے گل کرنا چاہنا, او ماں خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ جدوں مکے دے اندر نکاح تو پہلے مکے دی امیر ترین ماں جی خدیجہ عورت سی. سب تو زیادہ امیر ترین عورت ماں جی خدیجہ الکبریٰ رضی اللہ عنہا سن. میرے پیغمبر دے نکاح اندر آئیاں تے انج ایک دن بیٹھیاں میرے پیغمبر علیہ السلام نو گل کر دیاں نے, سونے محبوب مت کتے ذہن اندر گل آ جائے کہ اے مال خدیجہ دا ہے, اے مال خدیجہ دا نا ذہن اندر لے آیا جے. پہلے میرا مال سی لیکن ہن تواڈے نکاح اندر آ گئیاں, ہن میرے تو اجازت لے بغیر جتھے خرچ کرنا کر لیا جے. اے تواڈے قدماں تو مال قربان ہے. تے پھر اے وہی ماں خدیجہ رضی اللہ عنہا نے اے جناب شعیب ابی طالب دی کاٹی دے اندر 2.5-3 سال میرے نبی نو قید کیتا گیا ہے. نبی علیہ السلام نو قید کیتا گیا تے نال میری ماں خدیجہ بھی قید ہے. اگلی گل 2.5-3 سال امیر ترین مکے دی عورت ماں خدیجہ اج قید دے اندر تے میرے محمد دے نال صلی اللہ علیہ وسلم جدوں قید تو باہر آئے نا میرے آقا 2.5-3 سال دے بعد جدوں رہائی ملی ہے تے اماں جی خدیجہ سک کے ٹینگرا بن گئی, سک کے ہڈیاں دا پنجر بن چکیاں نے. تے کدے میری ماں خدیجہ نے اے نہیں آکھیا سی محمد صلی اللہ علیہ وسلم جدوں دی تواڈے نکاح اندر آئیاں کدے سکھ دا ساں لے کے نہیں ویکھیا,
کدے ماں جی دے زبان چوں نہ شکری والے بول نہیں سنے، کدے اے نہیں آکھیا میں تے امیر ترین عورت ہاں تے تواڈے گھر آئیاں تے ہن تے 40 دن تواڈے چولہے اگ نہیں بلدی، کدے چین دا دن نہیں گزریا، کدے جناب نہ شکری والے بول نہیں بولے۔ میرے آقا علیہ السلام ماں جی خدیجہ تے اینے راضی سن، اینے خوش سن، جدو اماں جی خدیجہ دنیا تو چلیاں گئیاں، میرے آقا بعد اندر کیا کر دے، اے ازواج مطہرات خدیجہ ہی سی، خدیجہ ہی سی۔ اماں جی عائشہ رضی اللہ تعالی عنہا آندیاں نے کہ نبی دیاں جڑیاں دیگر بیویاں سن نا ازواج مطہرات جڑیاں زندہ سن، مینوں اونا تے اتنا رشک نہیں آندا سی جتنا فوت شدہ خدیجہ تے رشک آیا کردا۔ اللہ اللہ، اماں جی خدیجہ رضی اللہ عنہا دیاں وفاواں تے محبتاں میرے آقا علیہ الصلوۃ والسلام نو قدم قدم تے یاد آیا کر دیاں تے بلکہ اماں جی عائشہ فرما دیاں نے جدوں میرے سالن تیار کر دی سا، آقا علیہ السلام باہروں تشریف لے آندے، آن کے آکھیا کر دے عائشہ سالن بنا رہی ہیں نا، شوربہ بہتا رکھ لیں، سالن بہتا رکھ لیں، میری خدیجہ دیاں سہیلیاں نو بے دے چھڑنا، میری خدیجہ دیاں سہیلیاں دا خیال رکھنا۔ اللہ اللہ، میرے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم بیٹی نو الوداع کرن لگے نے، سیدہ فاطمہ رضی اللہ عنہا نو میرے آقا علیہ السلام جاگوش اندر لے کے فرماندے نے بیٹی میرا علی غریب بہتے سوال نہیں کرنے، علی غریب نو پریشان نہیں کرنا، میرے پیغمبر تربیت فرما رہے ہیں انج دیا ماواں۔ اللہ اللہ، آج دے ماپے بھی اپنی بیٹی دی تربیت کرتے ہیں۔ آج ذرا دیکھنا میرے محمد علیہ السلام دی سیرت، سیدہ فاطمہ رضی اللہ عنہا دی سیرت سننے والو انج دی تربیت کریا کرو۔ میرے آقا علیہ السلام الوداع کرتے ہیں بے اللہ اللہ تے اے آقا علیہ السلام بابا محمد علیہ السلام دیا گلاں سیدہ فاطمہ نے پلے بنیاں، اللہ اکبر، زندگی اندر او پوریاں کر کے دکھائیاں، کدے بھی جناب حضرت علی المرتضیٰ نو پریشان نہیں کیتا۔ ماں جس طرح اماں جی خدیجہ دی سیرت اسی طرح بیٹی فاطمہ نے بھی کر کے دکھایا، کدے اپنے خامد شوہر حضرت علی نو پریشان نہیں کیتا۔ اللہ اللہ، تے اسے واسطے پنجابی دا شاعر بھی انج ترجمانی کر گیا تے گل سمجھا گیا، پتہ کی آندا ہے؟ بیوی سو جو خامد نو رکھے راضی، بیوی جو خامد نو رکھے راضی، تے منے اس دے سب اشارہ ریانو، کلی خامد دی نو او محل سمجھے، بیبیو بہنو کلی خامد دی نو او محل سمجھے، دیکھے نہ ہو کسے دے اچیاں چباریانو، تے ماں ٹردیاں تینو مت دیندی، ماں ٹردیاں تینو مت، جڑی عقل مند ماں نسلی ماں ہوندی ہے نا، وہ اپنی بیٹی دیاں تربیتاں انج کر دی کس طرح، ماں ٹردیاں تینو مت دیندی، نیتیے میری اس گل دا خیال رکھی، جس جگہ تے خامد تیرا اپنے پیر رکھے، جس جگہ تے خامد تیرا اپنے پیر رکھے، انہاں جگہ تے تو اپنے سر دے وال رکھی، تے ماں تربیت کر دیئے جڑی نیک تے اچھے گھرانے والی ہوندی ہے، وہ انج دی تربیت پتہ کی آندی، بیٹیے شکر رب دا کری ہر حال اندر، روٹی دا ٹکڑا لب جائے تے پھر بھی شکر کرنا ہے، اگر نہ ملے تے پھر بھی
پھر بھی بولو شکر کرنا ہے شکر رب دا کری تو ہر حال اندر نالے اپنا آپ سنبھال رکھی جیڑی شعیب دی بیٹی نے چال چلی بیٹی یہ جا رہی ہے نا اگلے گھر تے میری گلاں پلے بن نہیں جیڑی شعیب دی بیٹی نے چال چلی تو زمین تے تیے او چال رکھی